سونی جنت تے منظر پیارے ہون گے، سونی جنت تے منظر پیارے ہون گے، اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی، مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی۔ لگدا وے کہ تسی بائی پاس کر کے جنت جانا چاہتے ہو، نعمتاں انشاءاللہ ساریاں ملنیاں نے۔ سونی جنت تے منظر پیارے ہون گے، سونی جنت تے منظر پیارے ہون گے، اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی، مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی۔ آبادیاں کر کر کے رنگ کالا ہو گیا وے، چٹے آ گئے نے، چٹے آ گئے تواڈے واسطے، بڈھے جوان ہو جان گے شیر سن گئے، اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی، مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی۔ رنگ سوہنا، رنگ سوہنا تے چاڑ دی جوانی ہوے گی، اوتھے پھر دے مومن سارے ہون گے، سونی جنت تے منظر پیارے ہون گے، سونی جنت تے منظر پیارے ہون گے، اور دودھ شاید شراب دیاں نہراں دے چل تے فوا کر جو ہمیں رات رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنا رہے تھے، خدا شاہد ہے سیدی کائنات علیہ السلام جب مدینے میں تشریف لے کر گئے، اس شہر کو کوئی پہلے جانتا نہیں تھا، پہچانتا نہیں تھا۔ جیسے ہی میرے محبوب مدنی صلی اللہ علیہ وسلم کے قدم مبارک لگے، اس مدینے کو رہتی دنیا تک یعنی قیامت تک ہر مومن محبت کی نگاہ سے دیکھتا بھی رہے گا، یاد بھی کرتا رہے گا، اور بار بار جانے کی، وہاں پر زیارتیں کرنے کی تڑپ بھی پیدا کرتا رہے گا۔ آج میرا بھی دل کرتا ہے، آپ کا بھی دل کرتا ہے کہ ہم حضور اقدس صلی اللہ علیہ وسلم کے شہر کا بار بار چکر لگائیں۔ تو میری التماس ہے، دعا ہے کہ ہمیں ہر وقت اللہ رب العالمین سے دعا کرنی چاہیے کہ اللہ ہمیں بار بار اپنے محبوب مدنی صلی اللہ علیہ وسلم کے شہر کی زیارت نصیب فرما۔ اور جیسے ہی شہر مدینہ محبوب کے وہاں قدم لگنے کے بعد ایک نامور شہر بنا، اسی طرح ہی جو جو میرے محبوب کے ساتھ جڑتے چلے گئے، قیامت کی دیواروں تک ہر مسلمان کی زبان پر ان کے لیے عظمت کے ترانے، ان کے لیے رفعت کے ترانے، اور ان کے لیے دعائیں رضی اللہ عنہ ورضوا عنہ کی صدائیں آتی رہیں گی۔ لاکھ دشمن کوشش کر لیں، لاکھ دشمن میرے پیغمبر کے یاروں کو برا بھلا کہہ لے، لاکھ ان پر تبرہ بازی کر لے، لیکن ایسی گندی زبانوں کو اللہ رب العالمین کے سوا کوئی لگام ڈالنے والا نہیں۔ میں کہتا ہوں یہ تو ایک کالے کتے صحابہ کرام پر بکواس کرتے ہیں، ادھر بیٹھ کر کرتے ہیں، لیکن صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہوں نے میرے محبوب کے ساتھ زندگی گزاری، ان کی شان اقدس میں ذرہ برابر بھی آنچ آنے والی نہیں ہے۔ ایسے ہی ہے جیسے ایک بندہ آسمان کی طرف تھوکے تو تھوک پلٹ کر اس پر چہرے پر آتی ہے، تو صحابہ کرام پر تبرہ بازی کرے گا، وہی تبرہ بازی، وہی لعنت والے الفاظ، وہی برے القابات، وہی برے الفاظ اسی کی زندگی میں ہی آپ پلٹ کر آئیں گے۔ اور ایسے ایسے عبرتناک ہمیں ملتے ہیں سبق، جس جن نے صحابہ کرام کی تبرہ بازی کی، گستاخی کی، ان کی شان اقدس میں برا بلا کہا، اللہ رب العالمین نے قیامت کی دیواروں تک ان کو لے کے عبرتناک انجام کی موت گھاٹے میں اتار دیا ہے۔ اللہ سے دعا ہے کہ اللہ رب العالمین ہمیں حضور صلی اللہ علیہ وسلم کے ساتھ بھی، حضور کے مدینے کے ساتھ بھی، اور حضور کے ساتھ جڑنے والے ایک ایک شخص، حتیٰ کہ ایک ایک بچے کے ساتھ بھی ہمیں محبت کرنی چاہیے، اور ایسی محبت ہو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، کہ اس بچے جیسا بھی ایمان
ہمارا بن گیا تو اللہ کی قسم ہم کامیاب ہو جائیں گے۔ اللہ سے دعا ہے کہ اللہ رب العالمین ہمیں صحابہ کرام کی عزت، توقیر اور ناموس کی حفاظت کرنے کی توفیق عطا فرمائے۔ اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دیتا ہوں شاعر اسلام، مفکر اسلام، داعیان کتاب و سنت حضرت مولانا مفتی شاہد نواز محمدی صاحب سے کہ وہ اپنی مسرت تشریف لائیں اور عظمت صحابہ اور اہل بیت ہماری کانوں کی سماعت بنائیں۔ حضرت مولانا مفتی شاہد نواز محمدی صاحب، سارے ساتھی دل جمی کے ساتھ اور غور کے ساتھ باتوں کا ساتھ ساتھ جواب بھی دینا ہے، کسی کا کوئی سوال ہو تو وہ بھی اٹھ کر پوچھ سکتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون وقال النبي صلى الله تعالى عليه وسلم من سب صحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين أو كما قال عليه الصلاة والسلام أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ شان صحابہ دی سناندے روانگے، گیت صحابہ دے گاندے روانگے۔ آکھو انشاءاللہ۔ شان صحابہ دی سناندے روانگے، گیت صحابہ دے گاندے روانگے۔ او انی اچھی کالو کہ یاسین قادری تے مرزا جیلمی تے جرا سے تک توڑی آواز پہنچ جائے۔ شان صحابہ دی سناندے روانگے، گیت صحابہ دے گاندے روانگے۔ صحابہ تے رب راضی ہویا، او سارے رب تے۔ صحابہ تے رب راضی ہویا، او سارے رب تے۔ گلی گلی نعرائے، گلی گلی نعرائے لگاندے روانگے۔ شان صحابہ دی سناندے روانگے، اور ذکر صحابہ دا جیڑا کردا، ذکر صحابہ دا جیڑا کردا،
रब दिया रहमतां दा ओ वेड़ा वसदा तालीम साहबा दी तालीम साहबा दी सिखांदे रवांगे ढिले बड़े हो सुभान अल्लाह शान साहबा दी सुनांदे रवांगे और बुग़्ज़ साहबा च जो चूर हो गया साडा फतवा सुन लो और बुग़्ज़ साहबा च जो चूर हो गया बुग़्ज़ साहबा च जो चूर हो गया रब दी सो जन्नतां तो दूर हो गया दुश्मन साहबा नु जलांदे रवांगे शान साहबा दी सुनांदे रवांगे तेरी निस्बत से है तौकीर मेरी लोगों में तू अगर अलग हो तो मेरी जात में रखा क्या है आओ आओ के मदीने के फकीरों से मिले इन बादशाहों की मुलाकात में रखा क्या है मदीने जाने को दिल करदा है हाथ खड़ा करो मदीना साडी जाने मैं वंजा कुर्बाने सिर्फ मदीने वाले ने हाथ चुक के सुभान अल्लाह कहनी मदीना साडी जाने मदीना साडी जाने मदीने दी बहार तो नबी दे हर यार तो मदीने दी बहार तो नबी दे हर यार तो सिद्दीक वफादार तो मैं उमर जर्रार तो उस्मान दे प्यार तो अली हैदर करार तो अमीर मुआविया सरदार तो हर मोमिन कुर्बान मदीना साडी जाने मदीना साडी जाने ओ बच्चे ज़हरा बतूल दे ये शेर सुन के थोड़ा ईमान ताज़ा हो जाएगा ओ बच्चे ज़हरा बतूल दे बच्चे ज़हरा बतूल दे नवासिन रसूल दे बच्चे ज़हरा बतूल दे नवासिन रसूल दे बड़ा लखानदान मदीना साडी जान अल्लाह को दुआ करने अल्लाह सानू ओ रौनकां दिखा देवे हर किस्म दी हम्द व सना अल्लाह वहदहू ला शरीक दी ज़ात पाक वास्ते खास अनगिनत ला तादाद दुरूद व सलाम सैयदुल अव्वलीन वल आखिरीन जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात बाबरकात वास्ते अल्हम्दुलिल्लाह आज दी अजीम शान कॉन्फ्रेंस अल्हम्दुलिल्लाह जारी और सारी मैं मशकूर हाँ इस मस्जिद दे बानी मेरे बड़े मोहतरम बुजुर्ग शेख साहब अजीज़म बरादर कारी अरसलान बशीर साहब हाफिज़हुल्लाह और उन्होंने दे रुफका दा मैं दिल दियां गहराइयों तो शुक्रगुजार हाँ कि जिन्हों ने अज एक मरतबा फिर मिल बैठने का मौका अता किया माल के कायनात को दुआ करने अल्लाह साडा मिल बैठना अपनी बारगाह च कबूल करके साडे वास्ते निजात का जरिया बनाए उच्ची आखो आमीन ले भी गल ये वे कि गला वा मेरा खराब
जे तुसी चलोगे तो मैं चलना, नहीं तो अल्लाह हाफिज। मुहब्बत नाल इंशाअल्लाह चलोगे ना नाल, वो अल्लाह दे बंदे हो नाल बोलोगे, एक फायदा कि तुहाडी नींद दूर होएगी, दूजा तुहानू भी इंशाअल्लाह नेकियां मिलणगियां। ठीक है, गल मैं ये करनी है जो आया मुकद्दसा तो सहबाब साहब ने मैं तिलावत की थी। इस आया मुकद्दसा के अंदर अल्लाह करीम ने 3 चीज़ां बयान कीतियां कि इज्जत अल्लाह वास्ते वे, ते इज्जत अल्लाह दे रसूल दी है, ते मोमिना दी इज्जत है। अल्लाह दी इज्जत की है वलिल्लाहिल इज्जा, लिल्लाह, ये लिल्लाह असीं हर रोज नमाज पढ़ने आ, लिल्लाह लिल्लाह। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मेराज ते गए ने, ते अल्लाह पुछदे ने हुजूर की लैके आए हो, ते नबी अलैहिस्सलाम ने पता की आखिया, अत्तहियातु लिल्लाह वस्सलावातु लिल्लाह वत्तय्यिबातु लिल्लाह। अल्लाह जी मेरी बदनी इबादत भी तेरे वास्ते, अल्लाह दी इज्जत की गल हो रही है। बदनी इबादत भी तेरे वास्ते, माली इबादत भी तेरे वास्ते, जिस्मानी इबादत भी तेरे वास्ते, हर किस्म की इबादत तेरे वास्ते, नमाज तेरे वास्ते, रोज़ा तेरे वास्ते, जिक्र अज़कार तेरे वास्ते, दुआओं मनाजात तेरे वास्ते, दुआ करना तेरे वास्ते, मेरी मन्नत मनौती तेरे वास्ते, मेरिया नजरों न्याज तेरे वास्ते, मेरी कुर्बानी तेरे वास्ते, मेरा जीना तेरे वास्ते, मेरा मरना। जेड़ा बंदा ये काम करता है वो समझ लो अल्लाह की इज्जत करता है। जेड़ा इन्ना चो कोई भी काम अल्लाह तो हट के किसी होर ले करे, वो मुशरक है, तो मुशरक का अल्लाह कोई अमल कबूल कर दे। पता चलिया कि अल्लाह उन्हें इज्जत देनी है, तो इज्जत अल्लाह वास्ते। दूसरा पॉइंट है कि इज्जत अल्लाह के रसूल वास्ते, अल्लाह के रसूल वास्ते इज्जत की है। अल्लाह के रसूल के वास्ते इज्जत है वे कि नबी इस्लाम की जात जैसी किसी की जात नहीं, और आप की बात जैसी किसी की। लख दुनिया च सोने होणगे, लख दुनिया च अखलाक वाले होणगे, पर मेरे नबी इस्लाम तो वध के सोना कोई नहीं। लख दुनिया तो चंगे होणगे, पर मेरे नबी इस्लाम की पाक जुबान जैसी किसी की जुबान नहीं। नबी इस्लाम की जुबान दे होंदिया, हदीस दे होंदिया, ना किसी मौलवी का फतवा, ना किसी इमाम का फतवा, ना किसी बड़े वडेरे की बात नहीं चल सकती। ये नबी की इज्जत है। नबी की जात नाल भी प्यार किया जाए, तो नबी इस्लाम की बात नाल भी प्यार किया जाए। तो जिहड़ी गल मैं दसनी है वो है मोमिना की इज्जत। मोमिना की इज्जत ते मोमना च सब तो पहले अल्लाह ने सहाबा नूं मोमन आखे है, उलाइका हुमुल मुमिनून हक्का। हजरत जी 3 चीज़ां नाल इंसान नूं बड़ा प्यार है, माल नाल बड़ा प्यार है, औलाद नाल बड़ा प्यार है, तीसरे नंबर ते इंसान नूं इज्जत नाल बड़ा प्यार है। इज्जत हासिल करने वास्ते बंदा माल कुर्बान कर देंदा है, औलाद कुर्बान कर देंदा है, इज्जत मिल जाए। आओ मैं दसना इज्जत कैवें मिलनी है, इज्जत वाले कौन लोग ने। मालिक कायनात को दुआ करने हैं, अल्लाह जो कुछ सुनिए सुनाइए अल्लाह अपने बारगाह कबूल करके साढ़े वास्ते निजात का जरिया बनाए। अल्लाह फरमाते ने मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद, जो दुरूद दा मन करे हुजूर दा मन करे, जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी कायनात दे लोगों को ऐलान सुना दीजिए। अल्लाह फरमाते ने तबारकल्लज़ी, बोलो सुभान अल्लाह, तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन कदीर। बाबरकत जात मेरे अल्लाह दिए, तबारकल्लज़ी बियदिहिल मुल्क, बाबरकत जात मेरे अल्लाह दिए, जेदे कब्जा दे अंदर, जेदे हाथ दे अंदर सारियां मलकीयतां ने। मालिक मेरा अल्लाह वे, तेरी सलाह वास्ते जुमला पेश कर देवा। ओ वीर जे
दो पैलियां दे देवे अल्लाह मुरब्बे दा मालिक तेनू बना देवे ना क्या कर मैं पैलियां दा मालिक हाँ ना क्या कर मैं मुरब्बे दा मालिक हाँ ना क्या कर मैं जमीनां दा मालिक हाँ पैसे आ जाल नौकर चाकर आ जाल कहंदा मैं गड्डियां दा मालिक जमीनां दा मालिक मालिक नहीं नहीं अज तेरी अखां बंद हो जान ते मगर वार से लड़ लड़ के जनाब वंडियां पा लैनियां ने मालिक मेरा अल्लाह वे हर चीज दा मालिक मेरा अल्लाह वे तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर रिज़्क़ देने वाला कौन है बोलो रिज़्क़ देने वाला कौन है औलाद देने वाला कौन है जाहो जलाल देने वाला कौन है कुर्बान जावा आगाज़ से अंदर मोहब्बत दियां बोलियां बोल जावा मालिक मेरा खुदा है खालिक मेरा खुदा है मालिक मेरा खुदा है खालिक मेरा खुदा है मुश्किल दी हर घड़ी विच दुखियां दा आसरा है कल्ले बाबा जी ने समझ आ रही तो नहीं आ रही मालिक मेरा खुदा है खालिक मेरा खुदा है मालिक मेरा खुदा है खालिक मेरा खुदा है मुश्किल दी हर घड़ी विच दुखियां दा आसरा है मालिक मेरा खुदा है खालिक मेरा खुदा है आतिश में देखो केवे गुलजार ओ बनावे आतिश में देखो केवे गुलजार ओ बनावे फिर ओन नू डबोवे मूसा नू बचावे हर एक नबी वली दा हर एक नबी वली दा मुश्किल कुशा खुदा है मालिक मेरा खुदा है खालिक मेरा खुदा है अल्लाह अल्लाह कुर्बान जावा इज्जतां दा मालिक मेरा अल्लाह वे इज्जतां देने वाला भी मेरा अल्लाह वे अल्लाह दी कसम अज दा कोई यासीन कादरी होवे कोई पादरी होवे कोई जनाब मिर्जा जेलमी जैसा लईन इंसान होवे अज नबी इस्लाम दे सहाबा को तबर्रा करने वाला कोई भी होवे बंद कमरे च बैठ के वीडियो रिकॉर्ड करवा के नबी इस्लाम दे सहाबा को तबर्रा करने वाला कोई भी होवे अल्लाह दी कसम दावा कर लग्या वे और जेड़े इज्जत वाले ने उन्हां दी इज्जत कमी नहीं आ सकदी इज्जत वाले ने उन्हां नूं मेरे अल्लाह ने इज्जत वाले क्या वे क्या वे दलील सुनिए ना नबी पाक जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जंगे तबूक ते तशरीफ लाके गए ने ते नबी सलातो सलाम दे सहाबा ने सफा लगियां ने जेड़ा अब्दुल्ला बिन उबई मुनाफिक है ना ये प्रोपेगेंडा कर रहा है इन्हें ना अंसारियां दी गल्लां सुनिया मुहाजरां दी गल्लां सुनिया ते इन्हें अपने साथियां नूं आखिया अज मदीने जावांगे ना जदों जाके इज्जत वाले जलील लोगों नूं कढ देणगे एक छोटी जी गल नहीं इन्हें ते आपने छोटी समझ के की थी छोटा जा बच्चा हजरत ज़ैद बिन अरकम रज़ी अल्लाह तआला नो छोटी जी उम्र पास बैठे ने गल सुन लईए ते चलदे चलदे हजरत उमर दे कोल आए ने आंदे ने हजरत उमर जी अब्दुल्ला बिन उबई मुनाफिक नबी सलातो सलाम दे बारे आप दे सहाबा दे बारे तबर्रा पिया करदा वे आप नूं जलील कहंदा नौज़ बिल्लाह नबी इस्लाम दे सहाबा नूं जलील कह रहा वे हजरत उमर रज़ी अल्लाह तआला नबी सलातो सलाम दे कोल आए ने आंदे अल्लाह दे नबी जी इजाजत दे उस मुनाफिक दा सर कलम कर देवा नबी सलाम फरमांदे ने नहीं नहीं की होया वे आंदे अल्लाह दे नबी जी ज़ैद ने कुछ गल्लां सुनिया ने नबी सलातो सलाम ने ज़ैद नूं भी बुला लिया अब्दुल्ला बिन उबई मुनाफिक नूं भी बुला लिया ते नबी सलाम फरमाते ने हाँ भी अब्दुल्ला तू वाकई गल्लां कीयां ने ये मक्कार झूठी कसम चुक गया मुकर गया मौके ते कहंदा जी मैं नहीं किया
چھوٹا جہا بچہ بھی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ ایویں نکرے لگ جاندے نے، پریشانی دا عالم ہے، دل دی کیفیت بدل گئی ہے، اللہ نہ کال میں لا لئیے، اللہ جی میں چھوٹا ہوں اس وجہ تو میری گل نہیں منی گئی، اللہ جی آج میری بات نو جھوٹا تسلیم کیتا گیا ہے، آج میری تصدیق نہ ہوئی، لوگ میں جھوٹا کہن گے، میرا اعتبار ختم ہو جائے گا، میرا جناب اعتبار ختم ہو جائے گا۔ دل دی کیفیت مال کے کائنات نے قرآن نازل فرمایا ہے، نبی صلی اللہ علیہ وسلم دے قلب اتر دے قرآن نازل فرمایا ہے، اللہ دسیا محبوب جی زید سچ پیا کہندا وے، منافق جھوٹ پیا کہندا وے، زید سچ پیا کہندا وے، تہاڈا بچہ جڑا صحابی ہے سچ پیا کہندا وے۔ اللہ نے قرآن نازل کیتا ہے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن ابی منافق دا بیٹا نبی دا بڑا وڈا جانشار ہے، بڑیاں محبتاں کردا وے، نبی اسلام بلاندے نے فرمایا عبداللہ تیرے بابا نے ایویں کم کیتا وے، تے بیٹے دا نام بھی عبداللہ تے عبداللہ بن ابی منافق دا نام بھی عبداللہ ہے۔ توجہ، نبی اسلام نے آکھیا عبداللہ تیرے باپ نے حرکت کیتی ہے، تے عبداللہ باپ دا فرما بردار بڑا ہے، آکھیا واقعی، فرمایا جی تلوار بار کٹ لئیے، میان جو تلوار بار کٹ لئیے تو مدینے دے بار کھڑے ہو گئے نے، اپنے باپ دا انتظار پہ کر دینے، باپ آ رہے آوے، باپ دی سواری دی مہار پکڑیے، اکھا جو خون اترے آوے، چہرہ تشدد والا بنے آوے، عبداللہ بن ابی منافق سوچ دا وے اے عبداللہ ہوئے جنہیں آج تک میری آنکھ چاک پاک نہیں ویکھیا، آج عبداللہ نو پتہ نہیں کی ہو گیا، آج بڑا غصے چ لال پیلا ہے، تے حضرت عبداللہ فرما دے نے تو میرے نبی دے بارے غلط زبانی کیتی ہے، تو میرے نبی تے نبی دے صحابہ نو ذلیل آکھے آوے، میں تینوں یہ گل کہنا وا اپنے منہ اقرار کر کہ میرا نبی بھی عزت والا ہے، نبی دے صحابہ بھی عزت والے نے، نہیں تے اللہ دی عزت دی قسم ہے آج تلوار عبداللہ دی ہوئے گی تو سر تیرا ہوئے گا، میں نہیں ویکھاں گا تو میرا باپ ہے، میں نہیں ویکھاں گا باپ دا ادب یہاں ضروری ہے، رب کبریاء دی قسم ہے میں نبی دی عزت تو تیری تہوں لا کے سٹ دواں گا۔ اے عبداللہ بن ابی منافق اپنی زبان تو ڈر دیا کہندا وے اللہ دا رسول بھی عزت والا تے اللہ دے رسول دے صحابہ بھی عزت والے، اللہ دی قسم نبی پاک صحابہ نے نہیں دیکھیا ہے، میرا باپ نہیں دیکھیا میرے ابو جان نے، آکھیا نبی دی عزت تو باپ قربان کیتا جا سکدا وے، اے نبی دے صحابہ عزت والے نے، اے نبی دے صحابہ مقام والے نے، اس وجہ تو مالک کائنات نے شانہ دتیاں نے انہاں نو مقام دتا وے۔ اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، ایمان والے ہو اگر چاہتے ہو اللہ تہاڈا ایمان قبول کر لین، صحابہ دے ایمان جیسا اپنا ایمان بنا لو، اگر چاہتے تسی ہدایت والے بن جاؤ، تسی نبی دے صحابہ نو کاپی کرو نا۔ مستدرک حاکم دے اندر روایت موجود ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چل رہے نے سواری دریائی علاقہ گزر رہے نے تے آپ دن حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ میں نال نے تے سواری دی مہار پکڑی ہے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے موزے اتارے نے تے اتار کے تے من موڑے تے رکھ لے تے حضرت ابو عبیدہ فرمائے اللہ دے نبی دے پیارے جانشار تسی وقت دے خلیفہ جے خلیفۃ المسلمین جے تہاڈی شان بڑی ہے، اے حرکت ایویں نہ کرو، تسی تانوں جیب نہیں دیندی، اسی بس اوقات بڑے پپو شبو بن کے رہنے تکلفات زندگی گزارنے نا۔ تے حضرت عمر فرماتے ہیں مستدرک حاکم دے روایت موجود ہے آندے انا کننا اللہ دی عزت دی قسم ہے اسی زمانہ جاہلیت دے اندر اسی سب تو گھٹیا لوگ سن، تے
تے اللہ پاک نے سانو عزت دیتی ہے، اسلام دی وجہ تو عزت دیتی ہے۔ آج اسلام دی وجہ تو عزت ہے، ساڈے کول عزت ہے، آج ساڈے کو حکمرانی ہے تے اللہ دی اسلام دی وجہ تو حکمرانی ہے۔ اللہ دی عزت دیتی ہے، قربان جائیے قربان جائیے۔ پتہ چلے آوے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ عزت والے نے، کیویں عزت والے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دن دا وقت ہے، آپ دی عزت دی گل کریے تے کیا کہنے۔ ابن ماجہ دی اسباق موجود ہے، نبی علیہ الصلوۃ والسلام ایک انصاری صحابی دی باغ چ بیٹھے نے، اپنے پاؤں مبارک کھالے چ لمکا کے بیٹھے نے۔ او یاسین قادری تیرے منہ چ اگ پی جائے، کولے پی جان، تو نبی دے دور و دماغ دے بارے گندی زبان بولی، گندی زبان دا استعمال کیتا ہے۔ آج سونی زبان بولن لگے نے میرے سونے نبی، عزت دین لگے نے میرے نبی اپنے جان اشار نو۔ تے نبی علیہ السلام فرما دینے میرے صحابہ میری اجازت تو بغیر کوئی بندہ باغ چنائے۔ تھوڑی دیر گزر دیئے تے نبی علیہ السلام کون والے؟ اللہ دے نبی جی بار ابو بکر صدیق رضی اللہ عنہ آئے، آکھو سبحان اللہ۔ تے نبی علیہ السلام فرما دینے میرے صحابہ پیارے ابو بکر نو اندر آن دیو تے جنت دی بشارت سنا دیو۔ سبحان اللہ سبحان اللہ۔ پیارے ابو بکر صدیق آئے، بیٹھ گئے، تھوڑی دیر گزر دی اللہ دے نبی جی باہر عمر آئے نے، فرمایا اندر آن دی اجازت دیو، جنت دی بشارت سنا دیو، بیٹھ گئے۔ تھوڑی دیر گزر دی اللہ دے نبی جی باہر عثمان آئے نے، سبحان اللہ، عثمان آئے نے۔ تے نبی علیہ السلام فرما دینے اندر آن دیا اجازتاں دے دیو، جنت دیاں بشارتاں سنا دیو۔ پیارے عثمان آگے بیٹھ گئے نے، تے نبی علیہ السلام فرما دینے اے پیارے عثمان جی اللہ پاک تو نے قمیض پہنان گے، اللہ تو نے قمیض پہنان گے، قمیض اتارنی نہیں، لوگ تو اڈی قمیض اتارن دی کوشش کرن گے، قمیض نہیں اتارنی، وقت بدلے حالات بدلے نے۔ حضرت یہ مراسی خلافت مراسی کہ لوگ تو اڈیاں بڑیاں لتاں کھچن گے، بڑیاں مخالفتہ کرن گے، لیکن تسی خلافت نہیں چھڑنی۔ حدیث آ گئی ہے نبی دی عزت دا مسئلہ ہے، نبی دی عزت دا مسئلہ ہے۔ تے نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی آخری وقت ہے، لوگ کہتے ہیں عثمان خلافت چھڑ دے، لوگ کہتے ہیں عثمان منصب چھڑ دے۔ حضرت عثمان کہتے ہیں جان تے جا سکتی ہے پر نبی دی حدیث نہ بے وفائی نہیں کر سکتا، او جان تے جا سکتی ہے پر نبی دی حدیث نال بے وفائی نہیں کر سکتا۔ پھر تیر بھی چلے، تلواراں بھی چلیاں نے، نیزے بھی چلے نے۔ قربان جائیے عثمان تیری عظمت تو، قربان جائیے شان تیری مقام تو، کیسا شان پایا وے، تلوار چلیے نیزے چلے نے۔ عثمان رضی اللہ عنہ جناب جسم تے فوارا نکلے آوے، خون دا فوارا نکلے آوے تے کتھے پہ آوے؟ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ دی عزت دی قسم قرآن تے آگے فوارا ڈگیا وے، قرآن تے آگے خون گریا وے۔ آج کسی دی موت دا سبب کوئی چیز بن دیئے، کسی دی موت دا سبب کوئی چیز بن دیئے، لوگ اٹھائے جان گے، جاوے لوگ دنیا تو جان گے ویسے اٹھائے جان گے۔ عثمان جی تو اڈی عزت تو قربان جاوا، تو زندہ سی تے آلہ سے، تو زندہ سی تے نبی دے قدماج سے، تو زندہ سی تے نبی دے کول سے، تو زندہ سی تے نبی دے جنت دے اندر سے، تو زندہ سی تے روضۃ من ریاض الجنہ دے اندر سے۔ آج تو وفات پائیے جنت البقیع دے اندر آرام فرما رہا وے، قیامت دا دن ہوئے گا، نبی دنال جنت دے اندر روضہ کوثر پہ ہوئے گا۔ کیسی شان ہے، کیسا مقام ہے، اللہ دی قسم سنے عثمان کلے نہیں، نبی دے سارے صحابہ آلہ نے، نبی دے سارے صحابہ شان والے، نبی دے سارے صحابہ مقام والے نے۔ اللہ دی عزت دی قسم ہے، اور نبی دے صحابہ کیسے صحابہ نے جنہاں نے تن دیاں پرواہ نہیں کیتیاں، من دیاں پرواہ نہیں کیتیاں، جان دیاں پرواہ نہیں کیتیاں، ہر چیز نبی دے قدماں تو قربان کر چھڈی ہے۔ کیسے نبی دے صحابہ محبتیاں بولیاں بول جاوا، اور ذکر صحابہ دا دلاں نوں پیار دا، پھلاں وچوں پھل سونا موسم بہار دا۔ لیکن بہار پیدا نہیں ہو رہی، آکو سبحان اللہ۔
اور ذکر صحابہ دا ذکر جے بھائی تانوں اپنے خطیب دا انتظار ہے تو میں بھائی ختم کر دینا وا اور ذکر صحابہ دا ذکر صحابہ دا دلاں نوں ٹھاردا پھلاں وچوں پھل سونا موسم بہار دا پھلاں وچوں پھل سونا موسم بہار دا آقا جی نے دسیا جو صحابہ بنایا سی آقا جی نے دسیا جو صحابہ بنایا سی نبی دیا سنتاں نوں چہرے تے سجایا سی آقا جی نے دسیا جو صحابہ بنایا سی نبی دیا سنتاں نوں سینے نال لایا سی او ایک ایک موتی سونا ایک ایک موتی سونا نبی دے ہار دا پھلاں وچوں پھل سونا موسم بہار دا پھلاں وچوں پھل سونا موسم بہار دا اور تن من دل سب دین تو لٹایا اے تن من دل سب دین تو لٹایا اے جان لٹا کے ایمان بچایا اے تن من دل سب دین تو لٹایا اے جان لٹا کے ایمان بچایا ہے جان لٹا کے ایمان بچایا ہے جان لٹا کے ایمان بچایا ہے معیار بنایا رب معیار بنایا رب معیار بنایا رب صحابہ دے اثار دا پھلاں وچوں پھل سونا موسم بہار دا اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا کون نبی پاک علیہ السلام دے صحابہ عزت والے نبی اسلام دے صحابہ عزت والا اوے جڑا اللہ دی نگاہ عزت والا وے عزت والا کون ہے اور جنہوں اللہ عزت دے کوئی ذلیل کر سکدا اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت جنہوں اللہ عزت دے ان کو ذلیل کر سکدا تے نبی اسلام فرما دے نے ایک حدیث آ گئی ہے ذہن چ بڑی کمال درجے دی بڑی ابو داؤد حدیث پاک موجود ہے نبی اسلام فرما دے نے جس بندے نے تینہ بندیاں دی عزت کی تھی گویا کہ نے اللہ دی عزت کی تھی توجہ قابل حدیث ہے قابل حدیث ہے نبی اسلام فرما دے نے اکرام ذی شیبۃ المسلم چٹیاں داڑیاں والے مسلمان بابے چٹیاں داڑیاں والے مسلمان بابے مسلمان بابے نمازی بابے نبی الاسلام فرما دے نے جس بندے نے انہاں بابیاں دی عزت کیتی ہے گویا کہ انہیں اس بندے نے اللہ دی عزت کیتی ہے اوے بابیاں دا ادب حیا کریا کرو نبی اسلام دی حدیث پاک ہے من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا جنہیں بچے نال پیار نہیں کیتا وڈیاں نال عزت احترام نہیں کیتا اودے نال ساڈا کوئی تعلق نہیں چھوٹے نال پیار کریا کرو تو وڈیاں دی عزت کریا کرو تے وڈیاں چ اگر ماں باپ ہون تے کیا کہنے نے یہ تے عام بابے دی گل ہے عام چٹی داڑھی والی دی گل ہے تے دوسرے نمبر نبی اسلام نے فرمایا ہے وحامل القرآن قرآن والے دی عزت کرنی ہے حافظ قرآن دی عزت کرنی ہے حافظ قرآن دی عزت دا خیال رکھنا وے حافظ قرآن دا خیال رکھنا وے عالم دین دا خیال رکھنا وے تسی ماشاءاللہ بڑے صاحب قدر لوگ ہو عزت کر دیو علماء دی عزت کر دیو اللہ دی عزت دی قسم ہے جڑا بندہ عالم دین دی عزت کردا وے حافظ قرآن دی عزت کردا وے انہاں نوں کھانے کھلاندا وے دو انہاں دی شان بیان نبی اسلام دی حدیثاں دو حدیثاں نے ایک تے اے جڑا بندہ انہاں نال پیار کردا وے انہاں دی عزت کردا وے اللہ دی عزت کردا ہے او بندہ اللہ دی بھی عزت کردا ہے اسی ہر جڑا زمانے دا جھوٹا لٹیرا تے لفنگا بندہ ہوندا نا اسی او دی عزت کرنے ہیں چاپلوسی کرنے ہیں چودھری صاحب نے لمبردار صاحب نے تے جڑا مسجد دا امام ہے او دی کوئی حیثیت نہیں
नबी इस्लाम के कोल हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह अन्हु ना ज़िमनन गल आ गई है तो सुनानी भी चाहिए है। मस्जिद नबी च लेटे ने बेहोशी दा आलम है तो भुख बड़ी लगी है तो नबी सलाम दे सहाबी मूँह नहीं किसी को कहते भी मैनू भुख लगी खाना खिलाओ। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु आए तो आंदे यार मैं उन्होंने किसी तरीके ना कहा मैनू भुख लगी है तो कहते ने प्यारे सिद्दीक जी कुरान पाक च अल्लाह फरमाया सूरह दहर के अंदर वयुतइमून अत्तआम अला हुब्बिही मिस्कीन व यतीम व असीरा। इस आयत की तशरीह की है मैनू दस दिओ मतलब ये सी कि मैनू घर लै जान के रोटी खवा देंगे। प्यारे सिद्दीक ने तशरीह दसी तो गुजर गए आंदे जी गल नहीं बनी। हजरत उमर फारूक रज़ी अल्लाह अन्हु आए तशरीह पूछी तशरीह दसी तो टुर गए आंदे लादा गल नहीं बननी तो नबी इस्लाम थोड़ी देर बाद आउंदे नजर आए ना तो प्यारे अबू हुरैरा दा चेहरा खिल गया सुबहान अल्लाह तो कहते ने दिल च गुमान किया तो गल बन जाएगी मेरे लगता है तो नबी इस्लाम कोल आए ने आंदे अल्लाह दे नबी जी आयत दी तशरीह पूछनी है वयुतइमून अत्तआम अला हुब्बिही मिस्कीन व यतीम व असीरा। मेरे नबी हकीम नबी ने दना नबी है मेरे नबी फरमाते ने अबू हुरैरा तशरीह नूं छड्ड दिया चलिए। आए हाय ऐसा कोई पीर नहीं नजर आएगा हाथ फड़िया ते नाल लै गए भुख बड़ी लगी है तो नबी इस्लाम फरमाते ने बह जा इत्थे बह गए एक बंदा दूध का प्याला पेश किया तो हज़रत अबू हुरैरा फरमाते ने अज भुख दूर करांगे कसरां कड्डांगे तो नबी इस्लाम फरमाते ने अबू हुरैरा जाओ सुफा दे उलमा नूं लैके आ। नहीं समझे पहले उन्होंने उलमा नूं लैके आओ हाफिज़ कुरान नूं लैके आओ हुफाज नूं लैके आओ जेड़ा मस्जिद चबूतरे ते बह के सुफा ते बह के कुरान पढ़ते ने दीन पढ़ते ने पहले उन्होंने लैके आओ। तो नबी इस्लाम फरमाते ने आए ना जो तो हज़रत अबू हुरैरा फरमाते ने हो मेरे ज़हन च गुमान ऐसी कि पहले मैं पीवांगा फिर इन्होंने देवांगा। नबी इस्लाम फरमाते ने नहीं अबू हुरैरा प्याला फड़ ते पहले इन्होंने पिला। और नबी इस्लाम दे अमल तो पता चलिया वो जेड़ा बंदा उलमा की इज्जत करता है वो बंदा नबी इस्लाम की भी इज्जत करता है। अल उलमा वरासतुल अंबिया ते जेड़े उलमा नबी दे वारिस ने इन्हां दी इज्जत कीते अल्लाह राजी हो जाता तो जेड़ा नबी दे कदमां च रहा सुबहान अल्लाह। शेख सादी रहमतुल्लाह दी गल आए तो कहते मिट्टी जो खुशबू पई आवे तो मिट्टी नूं पुछया ते जो खुशबू क्यों आउंदी है मिट्टी ने दसिया कि मेरे ते गुलाब का बूटा लग्या सी हवा चलती सी पखड़ियां ओदियां पत्तियां किरदियां सी हवा दे नाल ओ पत्तियां दे विच मेरे च खुशबू पै गई है। हज़रत जी ओ पत्तियां दी खुशबू मट्टी ते पत्तियां किरण ते खुशबू वालियां बन जान ते जेड़े नबी दे सहाबा ईमान लिया के नबी दे कदमां च बैठ जान उन्हां दी अज़मत दे क्या कहने ने। अज लोग निस्बत की गल करते हैं हाफिज़ कुरान दी बड़ी शान है कुरान पाक बंदा बाजार च लैके जावे ना लोग कहते पिछे हो जाओ हाफिज़ कुरान जा रहा है इसके हथ च कुरान पाक है। मैनू अल्लाह दी इज्जत दी कसम है एक कुरान दोवां जिल्दां दे अंदर है ते जेड़ा साहिब कुरान है वो जनाब दोवां सच्चियां दे अंदर है रोज़े दे अंदर दो सच्चियां दे दरम्यान है ये दोवां जिल्दां दे दरम्यान है इज्जत मेरे अल्लाह ने दित्तियां ने। अज दे कुरान नूं सीने ते चुक लवे लोग तेरी इज्जत करदे ने ते हामले कुरान नूं प्यारा सिद्दीक कंधियां ते चुक लवे ओदी शान ही कोई नहीं उन्हां दी शान दे क्या कहने ने। अज दे कुरान नूं तू सीने च रख लवे आंदा हाफिज़ कुरान है मेरा बेटा हाफिज़ कुरान है मेरा नमाजी हाफिज़ कुरान है ओदी इन्नी शान है ते जेड़ा हामले कुरान मां दी आयशा सिद्दीका दे गोद दे अंदर सर रख लैन उस मां दी शान कोई नहीं। ओ जालिमा अपने कीदे दी सलाह करना नबी दे सहाबा नूं इज्जतां दित्तियां ने मेरे अल्लाह ने दित्तियां ने नबी दे सहाबा नूं इज्जतां दित्तियां ने मेरे रसूल ने दित्तियां ने नबी दे सहाबा नूं इज्जतां मिलियां ने देने वाला कौन है। अज कोई लाइन उठ के बदमाश उठ के नबी दे किसी एक सहाबी ते तबर्रा करे दसो नबी दे सहाबी दी शान च कमी हो सकदी। और वादा करो जब तक तुहाडी जिंद च जान रहेगी मुंह च जुबान रहेगी नबी दी सहाबा दा दिफा करते रहोगे
وہ تلوار لے کے نہیں میں تانوں کہہ رہا جتھے کدے کوئی ایسا بدماش زبان درازی کرے او دی گدی جو زبان کر دیتی جائے او دی زبان بند کروا دیتی جائے ان کو بکواس بند کر لے جنہ صحابہ نو اللہ نے جنتاں دے سرٹیفکیٹ دے کے جنتاں دا مہمان بنا چھڑے تو زبان درازی کرنا ہے بات ذمہ داری نال علماء دی موجودگی وچ کہہ لگے ہے اس فتنے نے لوگاں دے ذہن خراب کر چھڑیا حضرت جی بالکل انسان ہوندے ناتے صحابہ دی غلطیاں موجود سی غلطیاں یعنی انسان ہوندے ناتے دے نال لیکن اللہ نے پتہ کیا کیا ہے میں غلطیاں نو معاف کر چھڑیا ہے پہلا انعام دوسرا انعام میں انہاں صحابہ تے راضی ہو گیا ہے تیسرا انعام اللہ کہتے ہیں وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ تے میں راضی ہو کے انہوں جنتاں دا مہمان بنا چھڑیا ہے اللہ نے راضی ہو کے چیپٹر بند کر چھڑیا ہے ان چیپٹر کھولن دی لوڑ نہیں اللہ راضی ہو گئے صحابہ تے کیوں راضی نے اس وجہ تو راضی کہ نبی دے صحابہ نے اپنا ہر عمل اللہ دی رضا واسطے کیتے بچے قربان کیتے اللہ دی رضا واسطے صحابہ نے عزتاں ملیا کیوں ملیا صحابہ نے نبی دی عزت واسطے اللہ دی عزت واسطے تن نہیں دیکھیا من نہیں دیکھیا قربان کر چھڑیا میرے اللہ دی عزت دی قسم ہے پیارے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا ابو دے سامنے آئے نے ابو جی جنگ دے اندر میری تلوار دے نیچے بار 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 آندے سی باپ سمجھ کے چھڑ دیندا سی لیکن پیارے صدیق دے الفاظ سنیے پیارے صدیق فرمان دینے بیٹا جی مینوں رب کبریا دی قسم ہے ایک مرتبہ میری تلوار دے تھلے آ جاندا میں تینوں نبی دا دشمن سمجھ کے نبی دا گستاخ سمجھ کے تیری گردن جھکا کر دینی سی میں نبی دی عزت تے تینوں قربان کر دینا سی نبی دے صحابہ نے نبی دے عزت تے اپنی جاناں قربان کیتیاں نے نبی قصبہ او دے موقع تے عورت دے بچے نو شہید کیتا گیا عورت جا رہی ہے پیغام ملیا تواڈے بیٹے نو شہید کیتا گیا بے عورت نے جناب انا للہ پڑھیا تے انا للہ پڑھ کے اگے چل دیے پیغام ملیا تواڈے بھائی نو شہید کیتا گیا انا للہ پڑھیا اگے بڑی پیغام ملیا تواڈے شوہر نو شہید کیتا گیا وے پیغام انا للہ پڑھیا اگے چل دیے میدان کارزار پہنچ دیے پوچھ دی صحابہ نو بیٹا بھی قربان ہو گیا شوہر بھی قربان ہو گیا بھائی بھی قربان ہو گیا مینوں دسو میرے نبی دا کی حال ہے مینوں دسو میرے نبی دی خیریت دا کی حال ہے اے نبی دے صحابہ نے نبی دی عزت دا خیال کرنے والے کون نبی دے صحابہ حبیب بن نجار نو کون نہیں جان دے نبی اسلام دے صحابہ جناب حبیب بن نجار مسلمہ کذاب دے نال مکالمہ ہو گیا دجال کہہ لگیا مینوں نبی من آکھیا ظالمہ تو کی کہنا ہے مینوں نہیں سندا تیری بکواس مینوں نہیں سندی آندا محمد رسول اللہ دے رسول نے کہندا واقعی اللہ دے رسول نے اس ظالم بے ایمان نے نبی دے صحابی دا ایک ایک عضو کٹنا شروع کیتا ہے پہلے بازو کٹیا کہندا من نبی آکھیا نہیں مننا دوسرا بازو کٹیا کہندا من نبی کہندا نہیں مننا نبی میرا محمد رسول اللہ وے رب کبریا دی قسم ہے ایک ایک عضو کٹیا گیا وے جامع شہادت نوش فرما دے ماں ام امارہ نو کہنے والے نے کیا ماں جی تہاڈا بیٹا نبی دی عزت و قربان ہو گیا ایک ایک عضو کٹوا کے رب دیا جنتاں دا مہمان بن گیا ماں ام امارہ دے الفاظ سنیے ماں کہنے لگی اللہ تیرا شکر ہے میں اپنے بیٹے نو تو اس وجہ تو بلایا سی کہ نبی دی عزت قربان ہو جائے اور لوگ ماں دی وجہ تو دشمنیاں لیندے نے بہن دی وجہ تو دشمنیاں لیندے نے بھرا دی وجہ تو گٹ زمین دا کر کے قتل کر دیندے نے او کیسے مسلمان ہو کیسے تسی نبی دے صحابہ دے وفادار ہو اللہ دی عزت و قسم ہے نبی اسلام نے فرمایا ہے
بنی اسرائیل دے 72 فرقے نے, میری امت دے 73 ہونگے, ایک جنت جائے گا. او جان گے ما انا علی و صحابی, جڑا میرے تے میرے صحابہ دی جناب طریقے تے ہوئے گا او جنت جائے گا. او جڑے طریقے تے تسی ہو نبی دے صحابہ دا طریقہ ہے, آؤ نبی دے صحابہ دا دفاع کیجئے, ہر محاذ کیجئے. جڑا کوئی زبان درازی کردا ہے اور زبان بند کرنے کی کوشش کرو, لفظاں نال کرو, نہیں کر سکتے. نبی اسلام نے فرمایا ہے حق آگے آوے باطل نہ روکو, اگر طاقت نہیں زبان نہ روکو, پہلا آئے دے تلوار نہ روکو, نہیں روک سکتے. ہاتھ نہ روکو, نہیں روک سکتے. زبان نہ روکو, نہیں روک سکتے. دلوں برا جانو. حضرت جی آؤ مشن بنا لو, نبی دے صحابہ دی عزت ہو, قربان ہو جاواں گے. نبی دے صحابہ دی عزت ہو, بچے قربان کرنا پہ کرواؤ گے. نبی دے صحابہ دی عزت ہو, قربان ہو لی تیار ہو. پکی گل ہے, رب دے گھر چ بیٹھے ہو, اے اللہ اے تیرے بندے تیرے نبی دے صحابہ نال محبت دا اظہار کردے نے. آخری حدیث شیخ صاحب بھی آ گئے نے. نبی اسلام نے فرمایا ہے, صحابی پوچھتے اللہ دے نبی جی مت الساعہ, قیامت کدوں آئے گی؟ تو نبی اسلام فرماتے نے ما اعددت لہا, قیامت واسطے تیاری کی کیتی ہو؟ آندا اللہ دے نبی جی تیاری تے پوری سوری ہے, پر میں اللہ نہ تے اللہ دے نبی نال پیار بڑا کرنا. تے نبی اسلام دے الفاظ سنیے. نبی اسلام نے فرمایا لوگو انکا مع من احببتا, دنیا تے بندہ جس نال پیار کرے گا قیامت نو دے نال ہوئے گا. او ساڈا پیار نبی دے صحابہ, اسی پیار کرنے نبی دے صحابہ دے نال, اسی پیار کرنے نبی دی اہل بیت نال. ساڈے ایمان دا جمر حسن و حسین نے, اسی نبی دے صحابہ نال پیار کرنے ہاں, نبی دے نواسیاں نال پیار کرنے ہاں, نبی دے اہل بیت نال پیار کرنے ہاں. اللہ جی نبی دی حدیث دے مطابق فتویٰ دین لگے ہاں, مسئلہ دسن لگے ہاں. اسی دنیا تے نبی دے صحابہ نال پیار کرنے ہاں, نبی دی اہل بیت نال پیار کرنے ہاں, نبی دی آل نال پیار کرنے ہاں, نبی دے نسبت جنہاں نال نسبت ہے انہاں نال پیار کرنے ہاں. میرا ایمان ہے کل قیامت دا دن ہوئے گا, سانو ساتھ ملے گا تے نبی دے نواسیاں دا ساتھ ملے گا. سانو ساتھ ملے گا, جناب صدیق دا ساتھ ملے گا, جناب فاروق اعظم دا ساتھ ملے گا, جناب عثمان غنی دا ساتھ ملے گا. اوے ظالم, اوے یاسین قادری تو ہوئے گا ابو جہل دے نال, تو ہوئے گا عبداللہ بن سبا یہودی دے نال ہوئے گا. ساڈا شمار جناب عثمان نال ہوئے گا, ساڈا ساتھ عثمان نال ہوئے گا. اسی قیامت والے دن نبی دے نواسیاں دے نال ہوواں گے, نبی دے صحابہ دے نال ہوواں گے. کیوں؟ نبی اسلام نے فرمایا ہے جڑا بندہ دنیا دے جہدے نال پیار کردا ہے قیامت نو دے نال ہوئے گا. اللہ کریم کو دعا ہے کہ جڑے عزت والے لوگ نے, صحابہ عزت والے نے, مومن عزت والے نے, ایمان والے عزت والے نے, قرآن والے عزت والے نے, روپے پیسے والے جناب نوکری چوکری والے عزت والے نہیں, ایمان والے عزت والے نے, مومن عزت والے نے. آؤ عزت والے بننا چاہتے ہو نبی دے صحابہ نال پیار کرو, عزت والے نال پیار کرو. اگر ایمان والے بننا چاہتے ہو, اگر چاہتے ہو اللہ تانوں سرداریاں عطا کر دین, آؤ نبی دے صحابہ دی عزت کرو. عزت والے دی عزت کرو گے تہاڈی عزت بن جائے گی. بن جائے گل ساڈی سردار دی گل کریے, اگر نبی دے صحابہ دی اسی گل کران گے ساڈی اپنی گل بن جائے گی. اللہ کریم کو دعا ہے اللہ جو کوئی سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے. گلا دا ویسے خراب تو میرا پہلے سی, لیکن انہوں نے کچھ فرمائش بھی کر چھڑی ہے. بڑے پیارے جملے نے جنت دے بارے. اگر اسی نبی اسلام دے صحابہ نال پیار کران گے اللہ جنت بھی دین گے تو جنت صحابہ ساتھ بھی دین گے. آکھو انشاءاللہ. ہن تہاڈا دھیان مولانا صاحب وال ہو گیا تو کوئی گل نہیں, کر لو 2 نمبری. پہلے تو میرے والے دیندے سی نا. آکھو سبحان اللہ. سونی جنت تے منظر پیارے ہونگے, جڑی جنت چ اسی انشاءاللہ جانا. آکھو انشاءاللہ. جنتی جنتی آکھن انشاءاللہ. سونی جنت, شاعر اسلام بھی خود شعر بناؤندے نے تے اے میرے جملے نے جی, نظر ثانی فرمایا جی. سونی جنت تے منظر پیارے ہونگے,
سونی جنت تے منظر پیارے ہونگے اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی لگدا وے کہ تسی بائی پاس کر کے جنت جانا چاہتے ہو نعمتیں انشاءاللہ ساریاں ملنیاں نے سونی جنت تے منظر پیارے ہونگے سونی جنت تے منظر پیارے ہونگے اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی آبادیاں کر کر کے رنگ کالا ہو گیا وے چٹے آ گئے نے تواڈے واسطے بڈھے جوان ہو جان گے شیر سن گئے اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی رنگ سوہنا تے چاڑ دی جوانی ہوے گی اوتھے پھر دے مومن سارے ہونگے سونی جنت تے منظر پیارے ہونگے سونی جنت تے منظر پیارے ہونگے اور دودھ شاید شراب دیا نہراں دے چل تے فوارے ہونگے اور یاسین قادری اوتھے جنتی صحابہ سارے ہونگے دودھ شہد شراب دیا نہراں دے چل تے فوارے ہونگے اوتھے جنتی صحابہ سارے ہونگے سب نو رب دے کرم دے نظارے ہونگے پیندے کوثر دے جام پیارے ہونگے سونی جنت تے منظر پیارے ہونگے سونی جنت تے منظر پیارے ہونگے بیبیاں بھی آئی نے عورتاں تے بیبیاں بھیناں واسطے جملہ ذرا اپنا ایمان تازہ کر لین بیبیاں واسطے کلی تہاڈی شان بیبیاں دی شان ہے وے او بیوی خاوند دی جڑی خدمت گار ہوے گی بیوی خاوند دی جڑی خدمت گار ہوے گی ہر ویلے پریشانی تے مایوسی یہ نہیں خاوند نو راضی رکھنے والی بیوی رمضان چ آخری تے میرا بیان سی جڑاں والے ساری تقریر ہو گئی جب میں شیر پڑھے نا بیوی والے ایک بندہ کہتا نعرہ تکبیر انہیں بیویاں دے جملے تے نعرہ مار چھڑیا تے مینوں مولا منظور صاحب دا جملہ یاد آ گیا نبی اسلام دی حدیث بھی سی کہ نبی اسلام فرمایا مینوں نماز نال پیار ہے خوشبو نال پیار ہے عورتاں نال پیار ہے تے مولا منظور صاحب فرماندے نے او خوشبوواں نال پیار کرنے والے ہو بڑیاں نال پیار کرنے والے ہو نمازاں تواڈے پیو نے پڑھنیاں نے تو پھر ٹھنڈے تھوڑے جے ہو گئے سی اللہ کریم کو دعا کرنے اللہ سانو جنت دیاں نعمتاں نال مالا مال کر دے اور بیوی خاوند دی جڑی خدمت گار ہوے گی او بیوی جنت چ حوراں دی سردار ہوے گی بیوی خاوند دی جڑی خدمت گار ہوے گی او بیوی جنت چ حوراں دی سردار ہوے گی رانی بن کے شہزادی بن کے برسر اقتدار ہوے گی خدمت کر دیو تھے نوکر غلام سارے ہونگے سونی جنت پہ منظر پیارے ہونگے سونی جنت پہ منظر پیارے ہونگے اللہ کو دعائے جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے اور ساڈا سارا دا اج مل بیٹھنا اللہ قبول کر کے ساڈے واسطے نجات دا ذریعہ بنائے ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب صدق اللہ العظیم سونی جنت پہ منظر پیارے ہونگے سونی جنت پہ منظر پیارے ہونگے اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی مچھلی دی تیرے لی مہمانی ہوے گی لگدا وے کہ تسی بائی پاس کر کے جنت جانا چاہتے ہو نعمتیں انشاءاللہ ساریاں ملنیاں نے سونی جنت تے منظر پیارے ہونگے سونی جنت تے منظر پیارے ہونگے اوتھے نوریاں دی تیرے لی سلامی ہوے گی
मछली दी तेरे लिए मेहमानी होवेगी। आबादियां कर करके रंग काला हो गया वे, चिट्टे आ गए ने, चिट्टे आ गए तुहाडे वास्ते, बुढ़े जवान हो जाएंगे। शेर सुन गए, उथे नूरियां दी तेरे लिए सलामी होवेगी, मछली दी तेरे लिए मेहमानी होवेगी। रंग सोहना ते चढ़दी जवानी होवेगी। उथे फिर दे मोमिन सारे होणगे, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे, सोनी जन्नत ते मंजर प्यारे होणगे। और दूध शहद शराब दियां नहरां दे चल ते फवा